وهذا البلد الذي
Subhanallah. Mast ho gaya yaar. Wah. Jeev murshid اللہ فرماتا ہے جبریل ایو تنہ مسئلہ سمجھانا ہے کہ جے دے وچ نبی ہوے نا پہلے اون شے نو منن واہ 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 جے دے وچ نبی ہوے پہلے اون شے نو منن جے خدیجہ دے کمبل وچ ہوے پہلے کمبل منن واہ جی خدیجہ دے کمبل وچ نبی ہوے تے دوجی گل ہے جتھے ہوے اوتھے منو واہ واہ اچھا تسیں ان کرو سارے لمنے پے جا سن سبحان اللہ اساں تے بڑے بولو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ نو صد آپ پتہ تو لگ جانا بھی جن دے کول میں تیرے عقیدے کی دم لڑتا ہوں میں اپنے مسلک کا وفادار آدمی ہوں کسی کے مسلک کو نہیں چھیڑتا میرا مسلک ہے جہاں نبی ہو وہی مان جی خدیجہ دے کمبل چوے تے اوتھے من صدیق دے موڑے تے ہوے تے اوتھے من واہ سبحان اللہ او بکر دی چوڑی وچ ہوے تے اوتھے من جی ام محبت دی بکری چوے اوتھے من واہ ادارے سن دوویں یار ہلو فرمان لگے او بکر بھوک لگی اے اماں بیٹھی کلی پا کے تھک نہیں گیا ہاں سبحان اللہ میں نے کہ احساس ہوئے گا میں مجھے اپنی تقریر دا موڈ بن رہا تمہید چاہ ابتدا کر رہا یہ تسی ہونے تھا کہ وہ تا پھر توجہ ہے اب تو اگر جانے ذرا میں کہ آقا تسی آپ جاؤ واسی واہ ابو بکر نو کو بھیج دیو میں ایو تو دنیا نو سمجھانا ہے کہ جتھے میں جانا ہوے پہلے ابو بکر نو بھیج دا واہ واہ او یار میں کہاں سے بات خرید کر لاؤں خدا کی قسم جب بے ذوق لوگ ملتے ہیں تو دل کرتا چھوڑ کے بھاگ جاؤں باہر جا کر کیوں نکالا بولو نا یار سبحان اللہ آواز آئے سبحان اللہ کی میں کوئی سیاسی مولوی نہیں سیاست کرنی بھی نہیں دو بندے آپ کے چلو سارے اللہ بڑا پیارا جملہ ہے آواز آئے ہے توجہ آواز نہیں آئی بارہ بج گیا چھڑ دیے چھڑ دئیے جانے چلیے ذرا پھر ذرا سبحان اللہ سناؤ پتہ لگے جا رہا اسلام دے وفادار بولو
پاکستان دے وفادار بولو پاک فوج سے محبت کرنے والے بولو اے نا میرے دوستا پولیس والے نال محبت کرنے والے بولو ساری رات بیچارے پہرے دینے نے تے تسی انہاں نال محبت نہیں کردے اللہ دی قسم میں دلوں محبت کر رہا انہاں نال دلوں دعا دینا انہاں پولیس والے دوستاں نوں اور جڑا اللہ تعالی دین دے کم دے پہرے دا ثواب انہاں نوں دیندا اللہ انہاں نوں بھی عطا کرے آمین ذرا سبحان اللہ کو جا پتہ کر ابو بکر صدیق اکبر کہہ رہے اما جی جی سنوں نظر ایک بکری تے پہ گئی تے بکری کھلوتی نہیں بیٹھی ہے اٹھ کے کھڑی نہیں ہو سکتی نہ صدیق پھر جا اس اماں نو کہہ دے دے اجازت دے میں اس بکری دا دودھ چو لئی ہے اماں دی اجازت دے اس بکری دا دودھ چو لئی ہے اماں کہہ لگی بیٹا مینوں کوئی اعتراض نہیں پر انہیں کدی دودھ دتا نہیں صدیق آکھن لگا پھر انج دا مہمان وی کدی آیا نہیں اجازت دے دینا کہندی اے کوئی گل نہیں ویکھ لینی آں چل پے حضور بکری کول گئے بکری دی کنڈ تے ہاتھ پھیریا جڑی کدی اٹھی نہیں کھڑی ہو گئی میرے مصطفیٰ دے ہتھاں دی برکت ہے بکری میرے نبی دا چہرہ ویکھ کہندی اے سرور کونین ویکھ کے ٹھر گئے نے نیند ویکھ کے سرورے کونین ویکھ کے ٹھر گئے نے نیند ویکھ کے تاتا والے تاج کھل گئے تاتا والے تاج کھل گئے آپ دی نال ویکھ کے برتن لے کے آ اما چھوٹا جا برتن لے آئی ہے حضور نے بسم اللہ پڑھی آقا نے کدا نہا لیا کدا نہا لیا آواز نہیں آئی کدا نہا لیا کیونکہ اللہ اللہ کریے تاں گل بن دیے چلی جائے ہاں ٹھار کے آنکھوں اللہ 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 اللہ
واسطے کھوما تا کو چپ کیتے بیٹھو اے پیار نال کہنا کچھ نہیں ہوندا کہلا ہو سکیا پتر برتن تو سارے لوگ گئے نے میں دودھ جا رہی ہے میں تے کچھ جملہ کہنا ہے میں نے زور لایا تیرا بھی لوایا دودھ جا رہی ہے وہ اللہ دیا بندیا چلو اللہ دیا بندیا اللہ دیا بندیا تے چلو اللہ دیا بندیا من لینا چلو اللہ دیا بندیا کرو اما دوڑ کے آگے ایک نظر تجھی نظر حضور وال سونا نہیں جتنا پہمان سونا سروارے کونے دیکھ کے بیٹھر گئے میرو پڑھ لو سروارے بیٹھر گئے پہلے جی اپنے ماں دا دودھ پیتا ہے نا یہ کمبل قرآن چ کڈ کے بھی کھاؤ اج تک ماں نے لال نہیں جمیا جا کمبل قرآن چ کڈے جنوں علی سمائے نبی دے پاسے نال سلائے میرا خیال تسی تھکے ہو تو میں زبردستی کر رہا ہوں ایماندار نہ دسنا حضرت جبریل کہندے نے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر میرا سارا عنوان میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم خدیجہ میرے نبی دے گھر حفصہ میرے نبی دے گھر ام حبیبہ میرے نبی دے گھر سیدہ سودا میرے نبی دے گھر سیدہ زینب میرے نبی دے گھر ماریہ قبطیہ میرے نبی دے گھر میرا نبی جی دے گھر آیا آ کے چلا گیا اودیاں برکتاں نے مکیاں اے تنہا تیری ماں نو میری ماں نو ہر مومن دی ماں نو حضور کے گھر آ کے چلے گئے اودیاں برکتاں نے مکیاں تے ایسا دے گھر جدو دے گئے نے او تو گئے نہیں اج تک اوتھے نے اوتھے نے بے شک سبحان اللہ جنتیاں چابیاں نے میرے محبوب کو میرے بابو علیہ الصلوۃ والسلام نے جنت کھولنی ہے تے باقیاں نے جانا ہے یہ کدی سوچیا بھی جڑی جنت وچ محبوب ہے اودیاں چابیاں کدے کول نہیں سبحان اللہ واہ واہ اودیاں کنجیاں کدے کول نے فرمایا ایسا کول سبحان اللہ میرا اونچی بول سبحان اللہ رحمت تے موتی رول سبحان اللہ
सिर्फ वो बोले जिनको माँ समझ आई है। मेरी रियायत ना करो खुदा के लिए, मेरी रियायत ना करो जो माँ मानता है। जरा मजे से सुभान अल्लाह कहो। कुछ नहीं चाहिदा पर अम्मी जी असी ओना वर्गा ते ताकत नहीं कीता, ओना जितना ते नहीं कीता जितना ओने कीता है। जितना उन्हें कीता है पर तराई मारी है रंग रलदा है। रंग रलदा है किन्हां नाल रलदा है? अम्मी ऐसा तेरा तहफ्फुज़ करन वालिआं नाल। सुभान अल्लाह रंग ते रलदा है। अच्छा बंदा रिश्ता करना होवे ना, क्यों जी बड़े बंदे बैठे हो तुसीं, रिश्ता करना होगा तो बंदा किसी समझदार बंद को कहता जी मेरी बेटी का रिश्ता करा दो, मेरे बेटे का करा दो। तो रिश्ता कराने वाले एक कहता पेशा है ना, वो पता की कर दे रहे। वो पहले जाके ते जरा बच्चे आला है उन्होंने जाके कहने बच्ची बड़ी नेक है, बड़ी अच्छी है, बड़ी आला है, बड़ी प्यारी है, हाफिज कुरान है, मुत्तकी है, परहेजगार है, तारीफ कर। फिर जरा ज्यादा बच्चे आले वाले मुंडा बड़ा नेक है, बड़ा अच्छा है, हाफिज कुरान है, आले मदीने फलां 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 रिश्ता हो जाता। ये रिश्ता करना है नबी ने, हम अल्लाह ने बाप होया हम बाप तो नहीं ना अपने मुंह कहता कि मेरा रिश्ता ले ला। अल्लाह कहता अबू बकर तू गल करनी भी नहीं, मैं करूंगा। हौली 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 गल मैं करांगा, गल मैं करांगा। जगह बदली है, मैं परेशान हो गया, तुम उन्होंने भार सदिया मौलवी ना बह कर लाइए। मैं वैसे गल की अल्लाह तू को करेगा कल जो किसी इतराज किया ना तो मैं कमांगा और रिश्ता मैं कराए पुछते अबू बकर। अल्लाह ने क्या सोनिया जिब्रील सूरत ले आया है, रेशमी रुमाल विच लपेट के ले आया है। मैं कहया अल्लाह फातिया ले आया है, किसे कपड़े च ना लपेटी अल्बा पर सूरत आई पर किसे कपड़े च ना ले आई। आले इमरान जिब्रील ले आया कपड़े विच लपेट कर ना ले आया पर ऐसा भी सूरत स्वाद वाली जिब्रील कपड़े च लपेट के ले आया है। अल्लाह फरमांदा है जिब्रील बड़ा पाके पर ऐसा तेरा लई बड़ी पाके इहनू जिब्रील दा हथ वी ना लगे जिहदी है। सिद्दीक अकबर सिद्दीक अकबर की बेटी को नबी के घर खुदा लाया। सिद्दीक अकबर की बेटी
شان والی ہے بڑا اتنا روایا آواز آئی کہ ایسا تیرے رونے تیرے رونے کا ایسا ایسا مول پا دوں گا قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا تیرے حجرے تیرے حجرے میں مدفون ہے سارے عالم کا سرمایہ آواز نہیں آ رہی ماں خوش ہو جائے میرے نوں راضی کرو ماں واسطے آخو چاہ یہ اللہ رشتہ کرا ہے کہ نہیں بولو قرآن دیا کنیا صورت گل مکائی قرآن دیا کنیا صورت ایک سو چودہ بولو ایک سو چودہ یہ کون لے آیا مسلمان نہیں جا جڑا 114 سورت جو 113 نہ مننے ایک دا انکار کرے وہ مسلمان نہیں اچھا جڑی سورت اللہ بھیجے نا وہ دا منکر مسلمان نہیں ہوندا واہ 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 کیا کیا سورت جڑی سورت اللہ بھیجے نا تسی ہن اچھی سبحان اللہ کہنی وہ دا منکر مسلمان نہیں ہوندا عائشہ دی سورت کنے بھیجی ہے سبحان اللہ واہ عائشہ دی سورت بھی رب بھیجی ہے تے بھیجی بھی لکا کے ریشمی رومال وچ اے ریشمی رومال وی عجیب شے ہے میرے بزرگ جدوں بھی کام کرتے ہیں چنگے ہی کرتے ہیں انہوں نے ریشمی رومال دی تحریک چلائی سی یہ شیر کیونکہ اللہ آپ پائی سی تاکہ رومال دی رسمت یہ امی عائشہ نہ لے سبحان اللہ یہ رشتہ اللہ کرے امی جی سبحان اللہ اسی اودے ورگا تے تیرا دفاع نہیں کیتا پر رنگ رلدا ہے رنگ رلدا ہے آم کدی مکائیے اللہ دا قرآن کہندا پائن آمنو اینا پالے بیٹا اے کالج والے سکول بیٹھے تھوڑی دیر کری بیٹا بیٹھ جا تھوڑی دیر کری شاپ پاس بات میں تمہارے پیکج کا وقت ضرور ہو گیا ہے نقصان میں آپ کا کر رہا ہوں لیکن کوئی بات نہیں بیٹا تھوڑی دیر قربانی دے دیجیے امی کے لیے قربانی دے دو سبحان اللہ بیٹا ہے بابے نے ساری گل کوئی نہیں بننی یہ تواڈے واسطے میں ساری گل نبی نسل تسی ہو بے شک میں جب پچھلی صفوں کے بچیاں کی آواز ختم ہو جائے آنے والی نسل کی فکر کرو یا پچھلی صفوں کے بچوں کی آوازیں بند ہو جائیں آنے والی اگلی صفوں کی فکر کرو کیوں یہ بابے نے پکیا تو نہیں رہنا نا تسی سنبھالنا پتر تے تسی ساڈے سنتے ہی نہیں ہوں ذرا سبحان اللہ کہو میں انشاءاللہ ہوں جڑا اٹھے گا سمجھا گا جتی کسے دی لے کے جا رہا ہے پرانی رکھی جاندا ہے نہیں چاہتی نہیں میں یہاں میرا دماغ خراب ہے میں اتنا دور آیا میں آج کچھ دیکھ کے جاؤں گا ماشاءاللہ اتنی اچھی سبحان اللہ کہو کہ میں نے پتہ لگ جائے تو اسی خوش ہو کے بیٹھے ہو مجبوری تو نہیں بیٹھ رہا پھر کہہ دیو پھر کہہ دیو فائن آمنو بے مثل ما آمنتم به فقد تادوا صحابہ نال
رنگ رلانا ہے سبحان اللہ نقلی رنگ نہیں اصلی رلانا ہے کدی کدی رنگ بھی رل جائے تو نظریہ نہ رلے پھر بھی گل نہیں بڑی مثلا حضرت عمر آئے نے مسجد کے اندر اللہ اکبر جی جی اکبر پچھو صحابہ بھی آکھے اللہ اکبر ایک اپنی بغل وچ کنجر خنجر لے کے کھڑا سی واہ واہ خنجر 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 کچھ اس لفظ سمجھنا وہ چم لے کر جاندا خنجر لے کے کھڑا سی بغل دے اندر نماز دی حالت حملہ کیتا حضرت عمر نے بسم اللہ دی طرح زمین تے گرے حضرت عبد الرحمن ابن عوف دا بازو پکڑیا مسلے تے کھڑا کیتا باقی نماز پوری کر اونے آکھیا دوڑ جاواں گا نو صحابہ ہور شہید کر دتے پر اونے آکھیا دوڑ جاواں گا کیویں دوڑے نہ تلو جگہ ملی دوڑن دی نہ اتو ملی مسلمانو اپنی سفر کرنا اتحاد پیدا کرو اول تے دشمن دارو اندر آ نہ سکے جے آ جائے تے پھر زندہ جا انہیں آخیا بھی ہوں کی بنے گا میں سوچی پہ گیا بھی صحابہ مار گے فرمایا ابو جہل نو صحابہ مار سکتے یہ نہیں مارنا زخمی دو نے خون دا رنگ ایک زخمی دو نے ایک اتو جنت جا رہا ہے ایک اتو دو رکھ جا رہا ہے دو دو ایک جنت جا رہا ہے ایک جہنم جا رہا ہے آواز آئی ان مارے جنت جا رہا ہے کسی نے مارے میں اللہ کی قسم کی گل کی بابا بلے صاحب بول کے کہنا علم پڑھن میں شراب نہ ہون جڑے ہون اصل کمینے علم پڑھن میں شراب نہ ہون جڑے ہون اصل کمینے شوب بلو کدی دین نہیں ہوں پاوے ہون لکھ خزینے پتل کدی بھی سونا نہیں بنیا پاوے جڑیے بچ نگینے او پن توحید بلیا نہیں جنت ملدی پاوے مریے بچ مدینے حضرت عمر کی پہ کہنے بند تندور بند تندور تے ہڈا پلے تھوڑا لایا تن دی ہانڈی من دا سالن اتلون صبر دا پایا غلام پریدا میں سارا تیرا تینوں اجے یقین حضرت عمر اتھے کتے گئے جہنم سبحان اللہ کہہ تو گل سمیٹن لگا نہیں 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 اس میں کہنے گل پھر ہے سبحان اللہ ذرا مزہ آ جائے تو سبحان اللہ دا ایمان لے او کنا جیسا صحابہ جیسا کیوں میں کہ یا اللہ تیرا نبی دین لے کے آیا تو سانو صحابہ وال کو چھڑے اللہ فرماندا نے اے تو میں تقلید ثابت کرنی میرے محبوب علیہ الصلوۃ والسلام کہے نا اندر تشریف لے گئے تھے کیا کہ میں بلال آج اندر کوئی نہ آوے گلال نو باہر پیر تے کھڑا کر دیتا حضرت عمر آ گئے تے کہنے لگے بلال کیویں کھلوتا ہے حضور کھلا رہے ہیں بلال
ਕਿਵੇਂ ਖਲੋਤਾ ਹੈ? ਹਜ਼ੂਰ ਖਲਾ ਰਿਹਾ ਤੇ ਜਿਹਨੂੰ ਹਜ਼ੂਰ ਖਲਾ ਦੇਣ ਤੇ ਉਮਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਜ਼ੂਰ ਕਿਤੇ ਵੀ ਬਿਲਾਲ ਨੇ ਵੀ ਆਖਿਆ ਵੀ ਇੱਥੇ ਵੀ ਨੀ ਤੇ ਉੱਥੇ ਵੀ ਨੀ ਫਰਮਾਇਆ ਉਹ ਅੰਦਰ ਨੇ ਅੰਦਰ ਨੇ ਅੰਦਰ ਨੇ ਜਿੱਥੇ ਹੋਵੇ ਉੱਥੇ ਮੰਨ ਲਓ ਅੰਦਰ ਨੇ ਅੰਦਰ ਨੇ खड़े होके कहंदे ने आपे खलोता हुंदा मैं वेखदा किवें खलोना है पर तैनू आका खला रिहा नबी पाक ने आखा अंदर कोई ना आवे इहदा माना है नबी कवे अंदर कोई ना आवे ते फिर बिलाल अंदर नहीं जान दिंदा अच्छा जी हुण हजरत उमर मनसूबा सोचे कहते ठीक है हुण मैं अंदर जबरदस्ती भी नहीं करना तू जान भी नहीं दिंदा इंज कर फिर जाके नबी पाक नु दस दे बाहर उमर आए जा चलो दस दे दे दस दे जाए अंदर दस दे बाहर उमर आया है बिलाल ने क्यों ना पता है मैं इंज कर तू मेरी थां ते खलो जा मैं अंदर जाना वा जद तक मैं बाहर ना आवा ना तू अंदर आना आका जी बाहर उमर आया है हजूर खामोश सोने बाहर उमर आया है बिलाल बाहर आया उमर जवाबे हालांकि उलमा बैठे ने अहले इलम बैठे ने बंदा खामोश रवे ते की माना होंदे इनकार या इकरार अपने मसलक दा पता पता किसी तो मसलक नहीं छेड़ मेरी आदत नहीं जिंदगी नहीं छेड़ कुछ नहीं कभी किसी वाक्य खामोशी कोई नहीं गल की बिलाल कहता जवाब हदा तुम्हारे कहने आका की आखिया है की फरमाया है बिलाल कहता कुछ नहीं फरमाया ना तू कि मैं क्यास लाया है बिलाल ने क्यास लाया उमर ने मान लिया उमर ने क्यास लाया सी मान लिया अल्हम्दुलिल्लाह कहो अल्लाहु अकबर कहो सुभान कोई बात समझ आई है ईमान किवें लेना है ਪੜਨਾ
چپ کر لی چالا کسی کا خاتمہ ٹھیک ہو جائے بولو ذرا جو چاہتے ہو کہ مرتے وقت کلمہ نصیب ہو جائے صحابہ کی غلامی کر لو صحابہ کا غلام بغیر کلمے کے مر ہی نہیں سکتا اللہ کی قسم نہیں مر سکتا آقا کی اصحاب ستاروں کی طرح ہے چار پانچ لگاتار جمعہ اناف خان گئے سارے ماشاءاللہ جن میرے ورگے سفید چٹے بٹو صاحب نمازی کہنے لگے کہ تمہارے چٹا ناف خان کا نہیں لگے سونا نوٹ دیتا ہے یہ ویسے کلا چنگا ہوتا نہیں پیار سے باتیں کر رہا ہوں اللہ آپ کو عزت دے آپ کو برکت دے یہ تو ہمارے کرماؤں کی دھول ہے میں میاں صاحب کے کلام بھی سناؤں گا لیکن یہ صحابہ کی شان سنا رہا ہوں نا آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں سبحان اللہ ان کا قیدہ وہ زور سے بولے آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں اسلام باہو بہار
خدا کو میں کرسی کے میں والے کر لینی ہے سبحان اللہ کی تو میں کرسی کچھ بھی کر لوں توجہ ہے باب بہارا آتے گلزارا سبحان اللہ.